عبدالله بن مسعود رضی اللہ عنہ روایت تے او امام بخاری امام مسلم راوڑے وی سألت النبی صلی اللہ علیہ وسلم ای العمل احب الى اللہ ما وی یورز دا پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تپوسو کو چی کم عمل دا اللہ دیر وقت قال الصلاة على وقتها وی پیغمبر صلی اللہ علیہ وسلم ما تداوی چی دا منس خیال ساتل پخپل وقت کول در طولنا بہترین عمل دی ورپسی وی بر الوالدین دا مور پر سر خکو ورپسی الجہاد فی سبیل اللہ دا اللہ پدار کی جہاد کو دیجی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دا منز اہتمام تا بہترین عمل ویلی تھی دا آغا عمل دی چل اللہ وقت او علی بن ابی طالب رضی اللہ عنہ وی امام ابو داود دا حدیث روڑے دے وی کان آخر کلام النبی صلی اللہ علیہ وسلم اخرنی خبر چی پیغمبر صلی اللہ علیہ وسلم پر زنکدن کی کڑی وا الصلاة منز او منز دا اخرنی خبر کڑی منز او منز وما ملکت ایمانکم او دا کمی وینزی او مریان غلامان چی تاو سردی گو ردوی بارک دا اللہ نوے ریگی پیغمبر صلی اللہ علیہ وسلم پا آخری وقت کی منز رایت کردے ورسرد غلامان مریان وینزی چی دوی سر گوره ظلم زیاده و نکی دوی با اللہ تا پوس کی چوز دا مرگ پا وقت کی و خبر رای ده و دا زنکدن پا وقت کی خودی خبری بمسا اهمیتی که کنا نشتی اهمیت وی ذکر رای ده تا وقت کی